دور دے اندر جیڑا کام رسول اللہ دے غلامہ کیتا ہے نا، او کام آج غلامان مصطفیٰ جس تحریک نو TRP کیا جاتا وہ کام ہی کر رہی ہے۔ اے آج تو پیچھے بھی کئی کچھ بولیا، لیکن صدقے تے باری انہاں لفظاں کو کہ جیڑے لفظ قبلہ امیر المجاہدین نے بولتے تھی، یا اللہ گنتی کرنا تے کلے کلے نو کر کے ذلیل کری، وہ ذلیل ہو رہے ہیں تے ہون گے، تے جیڑا کوئی اج کتا بکواس کرتا ہے وہ بھی ذلیل ہوئے گا۔ یہ فکر اللہ دا قرآن دے رہے ہیں۔ خالق کائنات نے فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ رب کریم نے سارے رشتے ناتے سمائی دے، انہاں سارے گنتی کر کے فرمایا ایندے نالوں بھی زیادہ، ایندے نالوں بھی زیادہ، ایندے نالوں بھی زیادہ محبت رسول اللہ دے نال ہوئے، کملی والے دے نال ہوئے، پھر ایمان قابل قبول ہے، پھر بندہ ایمان والا بن جائے۔ آؤ میں اپنی بات کو اس بات سے ختم کرنا چاہنا، ہر دور دے اندر رسول اللہ دے غلامہ نے رسول اللہ دی عزت پیرا دیتا۔ چلدیا سلسلہ اس بر صغیر پاک و ہند اندر آیا۔ حضرت سیدی اعلیٰ حضرت ملفوظات شریف دے اندر فرماتے ہیں ایک عالم دین اس دنیا تو تشریف لے گئے، آپ خواب دے اندر ملے حضرت الامام علامہ ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دے حوالے دے نال فرمانے میں خواب دے اندر ملے، پوچھا گیا سنا تیرا کی حال بنیا؟ آکھیا اللہ نے میرے تے کرم نوازی فرما دیتی ہے، اللہ نے مہربانی فرمائی، اللہ نے رحمت دروازے کھول دیتے۔ آکھیا کس واسطے؟ تیرے علم دی وجہ تو۔ آکھیا کوئی نہ، آکھیا تیری جناب تقریراں تے تبلیغاں دی وجہ تو۔ آکھیا مانا، آکھیا پھر گل کیڑی ہے؟ علامہ صاحب جواب دیندے نے امام صاحب او نسبت جڑی کتے دی رائی دے نال ہے، اتوجہ کرے اس جملے جیڑی نسبت رائی کتے دی رائی دے نال ہے، اس نسبت نے مینوں بچایا۔ آکھیا کیویں مقصد کی ہے؟ آکھیا جویں مالک دا وفادار کتا ہے، اگر راستے تو چلدا رائی مالک ول پیڑی نظر دیکھے حملہ کر جائے، فرمایا ایویں ہر ویلے میں چکنا میدان دے عمل سے اگر کوئی کتا رسول اللہ دی عزت دے بکواس کرے، میں میدان عمل دے اندر آ کے انہوں چپڑ دا سی، میں کہتا سی اے نسل دی لوگ سو چکے